نوجوان ساتھی 18 سال دی عمر دا محمد واجد جڑا فانی جہان تو رخصت ہو کے خالق حقیقی دے ہاں پہنچے، دعا کردا جو اللہ اس دے قبر حشر دے منازل آسان فرماوے، پاسماندگان کو اللہ صبر جمیل دی توفیق بخشے۔ میرے بھائیو، ہر بندہ اس بات کو بخوبی سمجھ دے کہ خالق کائنات نے سگو دنیا دے اتنے عارضی وقت دے کے پٹھے، دنیا دی زندگی عارضی، مکانات عارضی، محلات عارضی، کاروبار عارضی، عارضی دنیا دی ہر ایک چیز ختم ہو جان والی ہے۔ آخرت دا جہان ہمیشہ دا جہان ہے جڑا کدی مکنے تے نہ آسی۔ تو میرے بھائیو، ہر بندہ دنیا دی عارضی زندگی کو بناون دی جستجو وچ لگا ہوئے، اندرون ملک دے سفر، بیرون ملک دے سفر اس غرض نال کہ میری دنیا والی زندگی اچھی ہو ونجے، دنیا دی زندگی کو سونا بناون واسطے بڑی جستجو اور محنت ہے۔ آخرت دی زندگی جڑی ہمیشہ دی زندگی ہے، اس دے متعلق نہیں سوچا ہی نہیں، خیال ہی نہیں کیتا۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن کہ جس ویلے بندہ دنیا تو رخصت ہو کے چل دے، ترائے چیزاں ہی بندے دے پیچھے چل دیں، یتباو اہلہ و مالہ و عملہ، خاندان بھی نال چل دے، مال بھی نال، اچھے اعمال بھی نال۔ اور جس ویلے قبر تیار ہو گئی، باپ بیٹے کو قبر دے حوالے کر کے واپس ہٹا دے، بیٹا باپ کو قبر دے حوالے کر کے واپس ہٹا دے، برادری والے، رشتہ دار، تعلقات والے اپنے عزیز سجن کو چھوڑ کے واپس ہٹا دیں۔ فرمایا فیرجعو اہلہ و مالہ، خاندان بھی واپس آویں دے، مال بھی واپس آویں دے، چار پائی زائد کپڑے اگر بندے دے کول باقی رہن تے نیک اعمال باقی رہن۔ جنہ دی طرف سا کو جستجو نہیں، جنہ دی طرف ساری توجہ نہیں، ہر ہوں چیز نال سا کو پیار ہے جڑی چیز بے وفا ہے۔ فرما بسم اللہ الرحمن الرحیم، المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیات الصالحات خیر عند ربك ثوابا وخیر عملا۔ فرمایا خالق کائنات نے لوگو، اے مال دنیا دی زینت، اولاد دنیا دی زینت، کوٹیاں، بنگلے، مارکیٹاں، جائیدادیں، سارا نظام دنیا دا دنیا دے اوتے رہوے سی۔ فرمایا مال بے وفا، اولاد بے وفا، برادری بے وفا، قبیلہ کنبا بے وفا، اگر بندے دا ساتھ لے ون والے اعمال ہن تول باقیات الصالحات، باقی رہن والے نیک اعمال، اگر بندہ پنج وقت دا نمازی ہے، نماز ایندا ساتھ لے سی، روزہ ایندا ساتھ لے سی، صدقہ خیرات، حج عبادات ایندا ساتھ لے سن، اللہ دا قرآن رحمت والے پروں دے نال سایہ فرما دے دے، جڑی چیز سا کو ہر اوکھے موڑ دے اتے ساتھ لے ون والی ہے، اس دی طرف تا سا کو توجہ کوئی نہیں، ہر ہوں چیز نال محبت پیارے جڑی بے وفا ہے۔ دنیا دنیا دے اوتے رہوے سی، دنیا دے مال دنیا تے رہوے سن، لیکن ایہی اعمال ہیں جڑے ہر اوکھے موڑ تے بندے دا ساتھ پینے دے ہو سن۔ آپ نے فرمایا اگر بندہ پنج وقت نمازی ہے، نماز سر والے پاسے آویں دیے، روزہ سجے پاسے آویں دے، زکات پیراں والے پاسے آویں دیے، صدقے خیرات، حج عبادات بندے دے کھبے پاسے آویں، انہاں سارے اعمال دے اتوں اللہ دا قرآن رحمت والے پراں دے نال سایہ فرما دیں دے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں دو فرشتیاں دن سوال و جواب والے، آتا نے ملکان اسودان ارزقان فیقولان من ربو کا، دو فرشتیاں دن ملک نکیر، بجلی دی گرجدار آواز والے، سخت لب و لہجہ رکھن والے، سختی نال حساب و کتاب گھنن والے فرشتیاں دن، لیکن جس ویلے قبر دے اندر آ دن اگو نقشہ ہی بڑا عجیب ہے، سر والے پاسو آ دن تا نماز موجود ہے، سجے پاس سے آدن تا روزہ موجود ہے، کھبے پاس
پاسے آدم تا صدقے خیرات حد دی عبادات موجود پیرا والے پاسے آدم تا زکات دی ادائیگی موجود اتو نظر سٹیندن تا اللہ دے قرآن نے رحمت والے پراں دے نال سایہ فرمایا ہویا ہے فرشتے آواز رہن قرآن ہر سگو سوال کران دے نماز ہر سگو سوال کران دے روزہ ہر سگو سوال کران دے نیک مال جواب دین اے کوئی لا وارث تا نہیں اے تا وارث والا ہے دنیا دو تے ہی نہیں چھوڑیا ایو کھٹے کوئی کو آسانی سے چھوڑ سکدے اندازہ لو برادری چھوڑ کے واپس آ گئی ہے اولاد پیو ماں کو چھوڑ کے واپس آ گئی ہے رشتہ دار تعلقات والے اپنے عزیز سجن کو چھوڑ کے واپس آ گئے اگر بندے دا ساتھ پہ دینن تا نیک اعمال ساتھ پہ دینن نماز دا سایہ موجود ہے روزہ موجود ہے صدقے خیرات حد عبادات اللہ دا قرآن موجود ہے اللہ دا قرآن دے منکر نکیر پسے پردہ سوال و جواب کر سکدا ہو لیکن سیدہ ساتھ نہیں سے چھوڑ سکتے اے سارا وفادار ساتھی ہے دنیا پہ ہی نہیں چھوڑا ای اوکھے ٹائم کوئی کو آسانی سے چھوڑ سکتے سنگتی بھی او چنگا جڑا اوکھے وقت بندے دا ساتھ دے لے جڑی برادری تو تے ناز کرے نہیں مرن تو بعد برادری چھوڑ ویسی جڑے مال تے ناز کرے نہیں مرن تو بعد اے مال بھی تیرا ساتھ چھوڑ ویسی ہر شخص دنیا دو تے پہی رہے ویشیا اگر تیرے نال چلسن تو یہ نیک مال چلسن ان اللہ دا قرآن دے منکر نکیر پسے پر دا سوال و جواب کرو حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن فرشتے پسے پردہ سوال و جواب کریں دن اور جس پر سوال و جواب کر گندن واپس ہٹ دن تو سے آپ اندازہ لو جنہوں تے نماز دا سایہ ہوئے اللہ دے قرآن دا سایہ ہوئے روزے دا سایہ ہوئے صدقے خیرات حد عبادات دا سایہ ہوئے مال زکات دی ادائیگی دا سایہ موجود ہوئے اس بندے دا اللہ دے نزدیک کتنا مرتبہ تے مقام ہے اللہ فرمے دے آسانی دا معاملہ جڑا بندہ پنج وقت دی نماز ادا کرے دے اللہ دنیا دے اتے ہوں دی رزق دی تنگی دور ہٹا چھڑیں دے دنیا دے اتے فراخ رزق بے بہا رزق اللہ دے دیں دے جس میں قبر دے درویں دے قبر دی تنگی کول اللہ پج وقت دی نماز ادا کرن والے بندے کو بچا چھڑیں دے قیامت والے بھی نامی آمان سجی ہاتھ ملوے سی حساب کتاب سختی نال نہ تھی سی آسانی دا معاملہ تھی سی پول سرات تو ایم گزر سی جیمی بجلی دی لسک لگ دیئے بجلی دی طرح کراس کر کے جنت داخل تھی ویسی صحیح فرمائے جڑا بندہ پنج وقت دا نمازی ہے با جماعت نماز ادا کریں دے ایدو تے اللہ دی خصوصی رحمت نازل کری تھی دیو دیئے جو حضور فرمائے اپنے گھر میں کو دو چیزیں دلال روشن کرو نماز اور قرآن دلال گھر دے وچ اللہ دے قرآن دی تلاوت ہوئے پنج وقت دی نماز ہوئے این گھر دو تے اللہ دی رحمت دی برسات کھڑی تھی دیو دیئے ایدگ اتون ٹر کئی بادشاہ گئے ایدگ اتون ٹر کئی بادشاہ گئے بادوں عمل دے کچھ بھی نہ چاہ گئے بادوں عمل دے کچھ بھی نہ چاہ گئے مٹیاں تے رل گئے تاج شہانہ مٹیاں تے رل گئے تاج شہانہ کلڑی قبر وچ بھوسی ٹکانا فانی جہانے اتھا کئی نی رہنا فانی جہانے اتھا کئی نی رہنا کلڑی قبر وچ بھوسی ٹکانا فانی جہانے مسافر قبر دا کتی رہی تیاری او مکان اے جا جدی نہیں کوئی باری مسافر قبر دا کتی رہی تیاری او مکان اے جا جدی نہیں کوئی باری خاک دا بستر خاک سرانا خاک دا بستر خاک سرانا کلڑی قبر وچ ہوسی ٹھکانا فانی جہانے سبحان اللہ سبحان اللہ
दुनिया खत्म हो वंजन वाली है, दुनिया दे माल मता दुनिया दी जायदाद ए भी बंदे दा साथ छोड़ वंजन वाली है, बरादरी ते रिश्तेदार भी साथ छोड़ वेसन। अगर बंदे दा साथ पे देनन ता नेक अमल, पांच वक्त दी नमाज बंदे दा साथ भी दे दिए। अल्लाह दा कुरान आ दे जिस वेले फरिश्ते सवालो जवाब करके वापस हट देन के मुनकर नकीर वापस हट गए अपने मरण वाले साथी को अल्लाह दा कुरान आ दे हुण थोड़ी देर वास्ते मैं कोई इजाजत दे मैं वन्ना अल्लाह दे दरबार खुदा ने जरा वादा कीता हां पूरा करा आवा। अल्लाह दा कुरान इजाजत खेल के अल्लाह दे दरबार च हाजिर थी ते मेरा अल्लाह तू ते जानन वाली जात है फला इलाके विच रहण वाला फलाना वाला बंदा अल्लाह दुनिया तो रुखसत हो के तेरे हां पहुंचाए तेरा वादा है जरा मेरे कुरान नाल यारी लेसी नमाज नाल यारी लेसी उदी कब्र को बहिस्ता बाग बने सा अल्लाह वादा पूरा फरमा। अल्लाह फरमाए वंजो मेरे फरिश्ते बहिस्त भी तू देश मिली पास जाओ गाली ना जाओ खुशबुआ जाओ वंजो ही कुरान नमाज वाले दी कब्र दे अंदर भी छा जाओ आज ठीक है कब्र ता हद निगाह सिर कुल खुल गई है ता हद निगाह पैर कुल खुल गई है ता हद निगाह जान बैन दी तरफों खुल गई है ही को फरिश्ता सारा निजाम चाह के आ सकदा है लेकिन खालिक कायनात ने बतौर एहसास दे 4000 फरिश्ते को मुकरर कीते वन्नो इस्तकबाल करें दे हुए कब्र तो हद निगाह वसी और ईज हो गई है बहेते रेशमी लिबास भी छा दिते गए कालीना भी छा दिता गए खुशबुआ दी मोरी खोल दी गई है आवाज हुई है नुम गनो मते और सुन सकून कर दिमे कुमार अपने बुलंद उत्ते सुती हुई हो दिए बगैर दुल्हे दे कोई नहीं जगेदा दिमे सुन सकून कर दिमे सुबह को मेरी तिलावत करे ना हमे शाम को मेरी तिलावत करे ना हमे दिमे सुबह को भी तेरा पत्ता करे ना रहवे शाम ते शाम को भी तेरा पत्ता करे ना रहवे औलाद ता ऐसी बेवफा है मरण तो बाद अब दी कब्र ते लख नहीं आंदे अम्मा दी कब्र ते लख नहीं आंदे हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाए मां बाप दी कब्र ते रोजाना वणो रोजाना नहीं वाई सकदे ता दूजे दी त्रीजे दी जुमा तल मुबारक वाले दी अगर सिंदा इन ता तावी उना दे कदमा दे अंदर हाजरी देवो अगर दुनिया तो रुखसत हो के तावी उना दी कब्र ते हाजरी देवो इज्जत एहतराम नाल खड़े हो के कदमा वाले पासे अगर कब्रिस्तान साफ शफाफ जुत्ती लहा के वन अगर उनके अंदर कोई कांटेदार तकलीफ दे चीजा मौजूद हैं जुत्ती पा के वन इज्जत एहतराम नाल कदम वाले पासे खड़ा थी के अपनी जुबान हाल लाल एक मर्तबा वन के सूरत मुबारक दी तिलावत कर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल हुवल्लाहु अहद الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں تا ایک مرتبہ یہ سورۃ مبارکہ پڑھیے میرا رب تہا سپارے قران پڑھن دا ثواب دے چھنے دے نو مرتبہ پڑھیے 20 سپارے قران پڑھن دا ثواب مل گئے ترائے مرتبہ پڑھیے ہی پورے ختم قران دا ثواب مل گئے کتنا سستا سودا ہے جڑا سنکرن واسطے تیار نہیں بڑا अम्मा दी कब्र ते लंघ नहीं सेवे दे औलाद ता ऐसी बेवफा है लेकिन अल्लाह दे कुरान नाल ताल्लुक जुड़े से सारा रिश्ते दुनिया दे वक्त खड़वे से लेकिन अल्लाह दा कुरान कब्र पहले इंतजार बैठा करें दे।